کے پیچھے ویختے ہیں کدرے زینب واپس نہ بلاوے کدرے شہربانوں کہہ ہی نہ دے آقا آ جاؤ امام ہولی ہولی جان پہ 22,000 دے دشمن تیر تے تلوار لے کے سامنے کھلوتے ظالمہ نے آخیا حسین ڈر گیا جے حسین ہوں گھبرا گیا جے آ ویکھو حسین قرآن دا میرا پہ لیا جے حسین کپڑے قرآن لپیٹ کے لیا رہا جے ہوں قرآن دا واسطہ دے کے جان بچانا چاہتا ہے ادو پتا چلیا ہے قرآن نہیں ہے علی اصغر ہے جدو امام نے فرمایا او یزیدیو جان دیو میں فاطمہ دا پتر ہاں میں علی دا لال ہاں میں محمد عربی دا نور نظر ہاں گل صرف اتنی کرنی ہے تھوڑی دشمنی ہے تے میرے نال ٹکر ہے تے میرے نال اے ویکھو میرا 6 مہینے دا اصغر اے تلوار نہیں چلا سکتا تیر نہیں چلا سکتا گھوڑے تے بہ نہیں سکتا اے جنگ دے نام تو بھی واقف نہیں اے جنگ دا مفہوم بھی نہیں جانتا میں سید سخی رسول دا پوترا وا اعلان پیا کرنا جڑا میرے بچے اصغر نو ایک گھٹ پانی پلا دے گا میں او دے بدلے قیامت نو نامے کولوں کوثر دا جام لے کے دیاں گا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ کوئی ہے جڑا میرے پتر نو ایک گھٹ پانی دا پی دے کوثر دے پیالے دے بدلے پتر دے چہرے تو کپڑا ہٹا کے نہ تے سامنے کیتا فرمایا دیکھو یہ پیاسی زبان باہر نکل آئی ہے اور مل بے ایمان نے تیر دا نشانہ رکھیا ظلم دا تیر نکلیا شہزادہ علی اصغر دے حلق نو چیر کے امام دے بازو نو چیر کے پار ہو گیا یارو تیر چھٹا دے پیر دے ہتھوں ونج گل معصوم دے جمع 3 واری چھوٹے بال دے منہوں نکلیا وانی اماں تیر چھٹا دے پیر دے ہتھوں ونج گل معصوم دے جمع 3 واری چھوٹے بال دے منہوں نکلیا وانی اماں تے خیمے وچوں آواز آئی میرا جیون کوڑ نکما تو تے کربل وچ جا بچھڑیوں بچڑا میری کمر نوائی چاغما امام نے بچے دے خون دا چلو بھریا آسمان وال اچھالیا عرض کیتی مولا اے ایک علی اصغر ہے کدے 1000 علی اصغر ہونا میں ایک ایک کر کے تیرے نام تو قربان کر دوں اللہ اکبر کپڑے لپیٹ لیا واپس خیمیاں وال چل پے گیا سی تے تڑپدا پیا سی آیا تے ٹھنڈا ہے سکون اچے خیمے پہنچے تے شاربانوں کہندیاں نے آقا مل گیا پانی فرمایا ہاں کس نے دیتا ہے فرمایا نانے نے جب میں کوثر پلا دیتا ہے زینب اصغر قربان ہو گیا اصغر دا لاشا سامنے رکھیا تے سیدہ سکینہ نے ویر دے گلے وچوں خون دا فوارا نکلدا ویکھیا تے تک کے لاش ویرن دی یارو تے تڑپ گئی ہمشیرہ ایک تے گل اخیری کر جا اے بہن لٹی دیاوی پردیسی شالا کوئی نہ ہووے وچ پردیس کلا اے دیساں والیاں نو مان وطن دا پردیسی دا بیلی اللہ امام ایک ایک دے سر تے ہاتھ رکھ کے کہندے نے صبر صبر خیمے چو باہر آواز نہ جائے امتحان دینا آیا میرا امتحان خراب نہ کرے ہو
پھر امام نے اصغر نو کپڑے چ لپیٹ دیا، خیمے تو باہر آئے، اپنے نازک ہتھاں نال کربلا دی گرم ریت ہٹائی، پتر دے ننھا جی لاشا امام نے رکھنا، مٹھی پڑیاں مٹی دیا، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری، مٹھی بھر لیاں مٹی دیاں، اے پتر دی اٹھے مٹی پان لگیاں، کہندے نے اس وقت کلیجہ کا کسے حال بتاؤں، اس وقت کلیجہ کا کسے حال بتاؤں، اے چاند تجھے خاک میں کس طرح چھپاؤں، اے چاند تجھے خاک میں کس طرح چھپاؤں، ہاتھوں سے میرے خاک گرائی نہیں جاتی، صورت تیری مٹی میں ملائی نہیں جاتی، صورت اولاد والے ہو اپنی اولاد کا پیار رکھو، وہ ننھا جہا پتر ہوے باپ کی گود ہوے، ڈاکٹر ٹیکا لاوے، سوئی جسم ہوے، بچے کی روح نکل جائے، پورے خاندان نو زندگی بھر موت کا نقشہ نہیں بھولتا، وہ زینب دا ویر جے، سنیا دا پیر جے، مدینے دا امیر جے، رسول اللہ دی تصویر جے، فاطمہ دا شہزادہ جے، منگیا پانی جواب بھی تیر ملیا، پتر تیر کھا کے قربان ہویا، فرمایا ہاتھوں سے میرے خاک گرائی نہیں جاتی، صورت تیری مٹی میں چھپائی، قبر کے لیتا ہے مٹھی پڑیاں نے مٹی دی، فرماندے نے اس وقت کلیجہ کا کسے حال بتاؤں، اے چاند تجھے خاک میں کس طرح چھپاؤں، ہاتھوں سے میرے خاک گرائی نہیں جاتی، صورت تیری مٹی میں ملائی نہیں جاتی، یہ کہتے ہی پھر گردنیں تسلیم جھکائی، پھر چاند سی تصویر وہ مٹی میں چھپائی، امام عالی مقام رضا تے کھلوتے نے مٹھی بھر بھر کے مٹی دیاں پائیاں، اپنے آنسواں نال قبر تے ترکاؤ پہ کر دینے، او پانی کوئی نہیں جے پانی دا چھڑکاؤ کر دے، آنسواں نال ترکاؤ کیتا تے قبر نو چم کے فرمایا کہ ڈر ڈر کے نہ رونا علی اصغر، او میرے پترا اس میدان میں اکیلا تینوں لٹان لگا، کدھر ڈر کے روندا نہ روی، فرمایا کہ ڈر ڈر کے نہ رونا علی اصغر، میں آتا ہوں آرام سے سونا علی اصغر، او پترا تھوڑی دیر بعد میں بھی لیٹ جانا، او پترا میں تیرے کو لیٹ جاؤں گا، فرمایا کہ ڈر ڈر کے نہ رونا علی اصغر، میں آتا ہوں آرام سے سونا علی اصغر، امام علی مقام امام حسین خیمے جائے شروع کی تھی، میں جامع میدان، اچانک خیمے دا پھر پردہ اٹھیا، امام نے مڑ کے ویکھیا کہ ہم شکل پیمبر علی اکبر، شفیع مصطفیٰ علی اکبر، رسول اللہ کی تصویر علی اکبر، امام دے سامنے آ کے کہندے نے بابا دشمن آوازاں پیا دیندا ہے، مینوں اجازت دیو میں جاواں، امام دے آنسو نکل آئے، منہ چم کے فرمایا جنہیں اجازت منگی ہے میں انکار نہیں کیتا، سب نو اجازت دے دیتی، پر اکبر تینوں کیویں اجازت دیواں، میں کہنا اکھاں نال نانے دی تصویر نو مٹی جڑوندا ویکھاں گا، تو خالی میرا پتر ہوندا تے اور گل سی، تو پتر بھی ہے تے نانے دی تصویر بھی ہے، میرے بچیا رک جا، اکبر قدماں تے گر کے کہندے نے بابا تسی میدان جاؤ میں خیمے چ رواں، میری جوانی تے عرف آ جائے گا، لوکی کہیں گے بڈھا باپ میدان لڑتا رہا تے جوان خیمے ڈر کے بیٹھا رہا، واسطہ جی اس نانے دیاں زلفاں دا جنہاں نال کھیلدے ہوندے سو مینوں اجازت دیو،
امام علی مقام نے گھٹ کے جفے چ لیا منہ چوم کے فرمایا چلو میں اجازت دے بھی دیا تو پھپھی تینوں اجازت دے گی جنہیں ماں بن کے 18 سال تینوں پالے ہے ابو اجازت دیو تو میں پھپھی نو منا لاں گا فرمایا جا میرے والوں اجازت ہے پھپھی نو راضی کر لیں خیمے چاہے تے سیدہ زینب قرآن دی تلاوت کیا کرن واہ سیدو کیا بہادر تھے محمد کے گھرانے والے کیسے عابد تھے محمد کے گھرانے والے